پہلے دین کان ٹائم بنا پھر دنیا. پہلے ویک رب نو میں کتھے چاہیدا، حضور نو کتھے چاہیدا، علی نو کتھے چاہیدا، پھر دنیا. تے بندے کی کردے ہیں پہلے دنیا پھر دین. اس طرح کامیابی نہیں ملے گی. حسنین کریمین دے نال جا کے کھلونا، حسین مظلوم دی جنت جا کے رہنا. جنت کیوں کسی نے کوئی واہیات گل نہیں سننی تو کوئی اتھے شور شرابہ نہیں ہونا. اتھے شور شرابے والے جانا ہی نہیں. اتھے ان نہیں جانا ہے جڑے اتھے زندگی گزارن دے اہل ہون گے. پھر جنت دے درجات ہو جان گے، جنت دے مختلف درجے. اگلے دن کتاب دے اندر ایک روایت سامنے آئیے. ساڈے ایک بھائی دے آکھ دن میری لائبریری چوں نہ پڑھی، انہاں کہ جی ویکھیا جنت انہاں واسطے جنہاں گناہ کیتے تے توبہ کیتی تے پھر وہ جنت چا جان گے. بہشت انہاں واسطے جنہاں دے کول گناہ کرن دی طاقت ہائی تے انہاں اس دے عشق وچ گناہ نہ کیتا. جڑے گناہ کرن تے قادرن قدرت رکھ دے ان برائی دی، فساد دی، گناہ دی، لیکن انہاں نہ کیتا کہ کل اس دے متھے لگنا ہے. انہاں دے واسطے بہشت ہے. جے تیری زندگی یہ تیرا ارادہ ہے کہ تو اتھے جا کے کھلویں جتھے علی اکبر دا محل ہوئے، کامیاب آخرت